بسم الله الرحمن الرحیم السلام علیکم ویلکم ٹو بایولوجی ود اجاز خان نن پدی ویڈیو کی مونگا دا کلاس 9 مطالعہ قران چکم پارٹ فرسٹ دے پاگے باندے معمولی شانتی ڈسکشن کو دا ٹولو نا اولنے چکم ایم سی کیوز دے اغمو سرا پہلا ہجرت حبشہ ڈیش نبوی کو ہوا تا نو پدی کی کریکٹ آنسر چرے اغا پانچ نبوی کو ہوا تا سیکنڈ ایم سی کیوز دے حضرت مریم علیہ السلام کی کفالت کی سعادت دیش کو عطا ہوئی ٹھیک شو نو پدے کے چکم کریکٹ ایم سی کیوز دے نو اغمون سرا حضرت زکریہ علیہ السلام کو ایم سی کیوز نمبر 3 چرے حضرت عیسیٰ علیہ السلام اور حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے درمیان تقریباً دیش کا زمانہ تھا نو دا تقریباً 6 سال ٹھیک شو دا بی نمبر اپشن چرے ٹھیک دے سائلہ نو پدے کے موسری چرے 6 سال والا اپشن چرے مو سرا اگر ٹک دے کس قوم پر پتھروں کی بارش کا عذاب بھیجا گیا ٹک شو نو پدے کی اے نمبر اپشن چرے اگر ٹک دے قوم لوت نجاشی کو سورہ مریم کی تلاوت کر کے سنائی پدے کی کریکٹ اپشن چرے اگر اپشن اے دے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ نے سورہ فرقان میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کو کفار سے بڑا جہاد کرنے کا حکم ہے ڈیش قرآن سے ڈی نمبر آپشن ٹک دیں سیرا قرآن سے مہمان نوازی اور مہمانوں کی حفاظت کرنا سنت ہے آپشن سی چرے ٹک دے انبیاء کرام تسلس کا عقیدہ ہے ڈیش عیسائیوں کا آپشن سی چرے دا کریکٹ آپشن دے عیسائیوں کا حادر لکے موسر دا یو آیات راکڑے دے پدے کی چکم کارک اپشن دے نو آگا موسر شیرے اے نمبر اپشن چرے دا کارک انسر دے صبح بیت المقدس کے امام تے ڈیش اے نمبر اپشن پدے کی ٹک دے حضرت عمران علیہ السلام ٹک شو نو دا موسر دا 9 کلاس مطالعہ قرآن چکم پارٹ فرسٹ ہو آگے چکم کریکٹ ایم سی کیوز آگا موتا ہو سر سکڑا ڈسکس کرو دا کشن خ انفارمیٹیو ویڈیو دا پارا موسر اسے گئے اس دا مونگ چینل چرے سبسکرائب کائے اللہ حافظ